نماز کیتے قرآن کیتے نماز کیتے قرآن کیتے نماز کیتے قرآن کیتے تے گھر کو لٹایا کہیں گے نماز کیتے قرآن کیتے نماز کیتے قرآن کیتے تے گھر کو لٹایا کہیں گے ڈر کے لنگھتے اے سب ولی غلط ڈر کے لنگھتے اے سب ولی غلط کربلا کو وسایا کہیں گے نماز کیتے قرآن کیتے تے گھر کو لٹایا کہیں گے نبی نبی کو کوہن دی خاطر چھری کر دے پہ چلے دا نبی نبی کو کوہن دی خاطر چھری کر دے پہ چلے دا 13 سالاں تے نبی کو تے 13 سالاں تے نبی کو چھری دے تلوں بچایا کہیں گے نماز کیتے قرآن کیتے تے گھر کو لٹایا کہیں گے لکھیا کربل مطلب نونے دا تے بن کلام دماد حسین ریت دے ذرے تے لکھے کل حالات حسین تیری نحوی تے نفلی وچ تے کٹی گن رات حسین ایک سجدے وچ نانے دی کیتی پوری بات حسین نماز رب دی پڑھی دی پئیے سوار مانڈیا تے کون تھی گے سر نبی داغے سجدے اندر تے لمبا سجدہ کرایا کہیں گے آخری شعر آنکھو جا سبحان اللہ میں ایک سبق دینا چاہنا یہ میرے سبق کو ایڈو سون کے تے ایڈو کاٹ نہ چھڑائے توجہ دنال سنائے محبت نال آنکھو جا سبحان اللہ سبحان اللہ میرے واسطے نہیں جیندے واسطے ٹور کے آئے وہ بی بی واسطے آنکھو جا سبحان اللہ سبحان اللہ علی دلالی خنجر دتلے نماز رب دی قضا کی تھی کیا نہیں کی تھی نماز قضا نہیں کی تھی اساں 5 وقت اذان تھی بھی ایسا کو پتہ کہنا اساں اپنے کم میں مصروف ہیں توجہ کا محبت نال سبحان اللہ علی دلالی خنجر دتلے نماز رب دی قضا کی تھی بھاوے ہوئے تیرا دی بارش تے بھاوے ہوئے تیرا دی بارش نماز